بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایمان اس طرح لے آؤ جس طرح پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے ایمان لے آندا۔ فَقَدْ اهْتَدَوْا، بس تحقیق تسی ہدایت پا جاؤ گے۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، ایکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے گزشتہ جمعہ مضمون اعمال دے اندر، عبادات دے اندر، دین دے تمام معاملات دے اندر ساڈے امام صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے، صحابہ او پاک باز ہستیاں نے جنہ دا دور 110 ہجری تک رہا ہے، اور اے او لوگ نے جنہ دے لیل و نہار، جنہ دا اٹھنا بیٹھنا، جنہ دے سفر، جنہ دی عبادات نمازاں، جنہ دا ہر عمل پیغمبر دی معیت دے اندر گزرے ہے، جنہ دیاں راتاں، جنہ دے دن نبی علیہ السلام دی صحبت دے اندر گزرے، جنہ دے کیمرے نے پیغمبر دی ہر ادا نو اپنے اندر محفوظ کیتا، اور وہ ساریاں اداواں مختلف صحابہ دے کول موجود نے۔ نبی نے رفع الیدین کیتا، گواہ صحابہ بنے، پیغمبر نے ہاتھ سینے تے بنے، گواہ صحابہ بنے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سفر چ نماز کنی پڑھی، گواہ صحابہ بنے، نبی علیہ السلام نے رکوع اور سجود کیویں کیتے، گواہ صحابہ بنے، نبی علیہ السلام نے قرآن کس طرح پڑھیا، رکوع کتنے لمبے کیتے، نماز کتنی لمبی پڑھائی، آپ نے میدانہ دے اندر جہاد کیویں کیتا، نبی علیہ السلام نے تجارت کیویں کیتی، آپ نے کاروبار کیویں کیتا، دنیاوی معاملات دے اندر انسانیت دا دے نال آپ دا کردار، آپ دی گفتار کیسی سی، گویا کہ پیغمبر دی ایک ایک عادات چھوٹی تو چھوٹی او دے گواہ بنے کون؟ پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین۔ اور منوان او صحابہ پیغمبر دی سنت، آپ دے طریقے نو اپنان دے بارے چ اینے محتاط
کہ اپنا ایک قدم بھی پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قدم تو لامبے نہیں رکھیا، علیحدہ اپنی زندگی دے اندر زندگی نو اپنے ماحول چ نہیں ڈالیا، بلکہ جو نبی علیہ السلام دے کے گئے وہ دے مطابق زندگی گزاری۔ آئیے ذرا غور کیجئے، میں پہلے ایک حدیث پڑھنے لگا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت خباب بن ارت اس حدیث راوی نے رضی اللہ تعالی عنہ آندے نے، میں ایک رات نبی علیہ السلام دی نماز ویکھی، آپ نے نماز اتنی لمبی پڑھی کہ ساری رات ہی نماز پڑھتے رہے۔ میں کہ اللہ کے رسول اج تو پہلے ایویں دی نماز میں اج تک نہیں ویکھی کہ تسی پوری رات ہی نماز چ رہے ہو، تے کی کو اللہ پاک نہ گلاں کرتے رہے۔ فرمایا میں اللہ دے کولوں 3 چیزاں منگیاں۔ پہلی چیز یہ سی، اللہ میری امت نو اوویں ہلاک نہ کری جویں پہلے نبیاں دیاں امتاں نو ہلاک کیتا سی، قوم نوح، قوم لوط، قوم عاد، جیڑیاں پہلیاں قوماں تے عذاب آئے، اللہ اوویں دا عذاب میری امت تے نہ لے آئی، انہاں عذاباں دے نال مثل میری امت تے عذاب لے آ کے میری امت نو ہلاک نہ کری۔ اللہ نے دعا قبول کر لی۔ دوسری بات ہے اللہ میری امت تے کافراں نو مسلط نہ کری، یعنی پوری امت تے کافراں نو مسلط نہ کری، اللہ نے بھی دعا قبول کر لی۔ تیسری دعا، اللہ میری امت چ اختلاف نہ پائی، میری امت اختلاف دا شکار نہ ہوئے، میرے اللہ نے اے میری دعا قبول نہیں کی تھی، باقی 2 دعاواں اللہ نے قبول کر لی۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، میرے صحابیو آئیے ذرا حدیث سنیے، جگاں دے پیر فرماندے نے، فَإِنَّهُ مَن يَعِشْ مِنْكُمْ بَعْدِي فَسَيَرَىٰ اخْتِلَافًا كَثِيرًا، میرے جان تو بعد ان قریب تسی بہت زیادہ اختلافات ویکھو گے، امت دے اندر، مسائل دے اندر، عبادات دے اندر، عقائد دے اندر بڑے اختلافات ہوں گے، لیکن یاد رکھیا جے لا تزال طائفۃ من امتی ظاہرین علی الحق لا یضرهم من خالفهم حتی یاتی امر اللہ وهم کذالک، لیکن انہاں اختلافات دے اندر، جدوں اختلافات عام ہو جان گے، ایک گروہ، ایک جماعت ایسی ہوئے گی جڑی قیامت تک حق دے اتے رہے گی۔ فرمایا حق دے اتے رہے گی میری امت، ایک گروہ، ایک جماعت، ایک ایسی جماعت ہوئے گی ظاہرین علی الحق، جڑے حق تے مدنی ہون گے، لا یضرهم من خالفهم، لوکی اس جماعت نو نقصان پہنچان دی کوشش کرن گے، لیکن سن لو آمینہ دلال فرماندے نے، میرے صحابیوں اس جماعت نو، اس گروہ نو اللہ کوئی نقصان نہیں پہنچا سکے گا، بلکہ وہ جماعت کیڑی ہے جڑی اس حالت دے اندر قیامت تک قائم دائم رہے گی۔ آئیے نا، امام ابن المبارک اور امام احمد بن حنبل، امام علی بن المدینی، امام بخاری دے استاد اور امام بخاری اور دیگر ائمہ فرماندے نے وہ جماعت کیڑی ہے، ساریاں دا اکوئی قول ہے، اکوئی عقیدہ ہے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے، اِلَّمْ يَكُونُوا أَهْلَ الْحَدِيثِ فلا ادری من ہم، دنیا دے لوگو جیڑی قیامت تک جماعت ایک حق تے رہنی ہے، جدے بارے چ جگاں دے پیر نے فرمایا طائفۃ من امتی ظاہرین علی الحق۔ امام احمد ابن حنبل فرماندے نے او اہل حدیث نے، جے او نہیں تے میں کسے نو جاندا ہی نہیں۔ او کون نے؟ بولیا جے، بولیا جے۔ امام بخاری فرماندے نے
جڑی قیامت تک ایک جماعت تکتے رہے گی وہ اہل حدیث نے. امام ابن المبارک فرماندے نے وہ اہل حدیث نے. امام علی بن المدینی فرماندے نے اہل حدیث نے. امام احمد ابن حنبل فرماندے نے وہ اہل حدیث نے. جڑا قیامت تک ایک گروہ جڑا ہے ایک جماعت جیڑی ہے وہ حق تے رہے گی. تے میں پچھلے جمعے بھی حدیث پڑھی سی, جگاں دے پیر نے فرمایا میری امت دے 73 فرقے ہو گئے, ایک گروہ جنت جائے گا. فرمایا او کون ہے؟ الا ملت واحدہ, کوئی جنتی ہے. کلہم فی النار, باقی سارے جہنمی نے. صحابہ نے سونیا من ہی ہے یا رسول اللہ کیڑا گروہ کیڑی جماعت ہے جیڑی کوئی جنت جانی ہے؟ آپ نے معیار قائم کر دیتا ہے, قال ما انا علیہ و اصحابی, جدے تے میں تے میرے, یہ پچھلے جمعے میں دسیا سی نا کہ جدے تے میں تے میرے صحابہ. آئیے ذرا غور کیجئے, وہی جماعتن, او یہی جماعت ہے جڑی ناجی فرقہ ہے, جنوں ناجی فرقہ کیا جاندہ ہے وہ کوئی جماعت ہے, وہ اہل حدیث ہے. تمام محدثین, میرا مضمون نہیں لیکن اے دے اندر اصحاب الحدیث کتاب لکھی ہے امام زہبی رحمہ اللہ نے, انہوں نے اصحاب الحدیث وہ دے اندر سارے اقوال نقل کیتے نے. تاریخ اہل حدیث دے اندر مولانا اسحاق پٹی صاحب نے اس گروہ تے جماعت کا تذکرہ کیتا ہے. آئیے اس تو اگے چلا, لقب اہل حدیث دے اندر رانا محمد شفیق خان پسروری نے اب لقب اہل حدیث نے کتاب لکھی اور اہل حدیث کا بھی تفصیل تذکرہ کیتا ہے. مولانا زبیر علی زئی صاحب رحمت اللہ علیہ نے اس طرح ہی اہل حدیث کی موضوع دے اوتے کتاب لکھی, الحمدللہ بڑا تفصیل نہ تذکرہ کیتا ہے. اگر اے دے تے میں دلائل دیاں جمعے دا ٹائم اینا دلائل تے ہی گزر جائے گا. میرے بھائی ایک علیحدہ ٹاپک ہے کہ لقب اہل حدیث ہے کدوں تو نے. آؤ امام ابو حنیفہ دے دور تو لگ کے سن 80 ہجری چ امام ابو حنیفہ پیدا ہوئے, حنفی اودوں بنے. امام احمد بن حنبل جدوں دے حنبلی اودوں بنے. امام شافعی جدوں دے شافعی اودوں مار سے وجود چاہے. امام مالک جدوں دے مالکی اودوں وجود چاہے. بریلی شہر جدوں دا انڈیا دے اندر ہے, بریلوی اودوں تو مار سے وجود چاہے. جدوں دا دیوبند شہر انڈیا دے اندر ہے, دیوبندی اودوں مار سے وجود چاہے. لیکن اہل حدیث و جماعت ہے, اے اہل حدیث اودوں دے نے جدوں دا قرآن حدیث ہے. قرآن حدیث آمینہ دے لال دے دور دے اندر میرے نبی دے قلب اندر تے رب دا قرآن نازل ہویا ہے, محمد دا سچا فرمان نازل ہویا ہے. اور ہزاراں گروہ اہل حدیثاں دے ہون, ہزاراں جماعتاں ہون, مرکزی جمعیت اہل حدیث ہوئے, جماعت الدعوہ ہوئے, غرباء اہل حدیث ہوئے, متحدہ جمعیت اہل حدیث ہوئے, کوئی نیا بھی جماعتاں نے, لیکن ہر اہل حدیث دا دستور تے منشور رب دا قرآن ہے اور محمد دا فرمان ہے. کوئی اہل حدیث منبر تے فقہ نہیں بیان کرے گا. نظریاتی اختلافات صحابہ چ بھی رہے نے, وہ ساڈے چ بھی ہے, لیکن الحمدللہ ساڈا دستور منشور رب دا قرآن ہے اور نبی دا. اچھی بولو, ساڈا چھوٹے تو چھوٹا خطیب بھی منبر تے آئے گا, وہ قال اللہ و قال رسول دی گل کرے گا, کبھی قرآن حدیث تو باہر گل نہیں کرے گا. لوگی بعض علماء منبر تے چڑھ کے فقہ دے مسائل بیان کر دینے, امامہ دے قول بیان کر دینے, امامہ دی قیاس رائے بیان کر دینے, لیکن مسلک اہل حدیث و جماعت ہے پہ دنیا دے سارے قول قیاس عقلا امامہ دے فتوے سب ٹھکرا دیتے جان گے اور محمد دی حدیث دا اور قرآن دا پرچم لہرا دیتا جائے. اسیاں نے دنیا دے سارے امامہ دے قول مل جان, پیغمبر دی حدیث دا مقابلہ کر سکتے نہیں. تو میں بات کر رہے ہیں پیچھے جمعے دے اندر, پتہ کتھوں بات چھڑی سی, وللضالین آمین. تو میں ترتیب نہ بیان کر رہا سا, جمعے دا ٹائم ختم ہو گیا. نبی علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر قید رضی اللہ تعالی, اچھی قید رضی اللہ تعالی عنہما, حضرت نافع تابی گزرے, کبائر تابیاں دے وچوں نافع بھی کبائر تابی نے, جنہ دی بہت صحابہ نال ملاقات ثابت ہے. نافع آندے نے ان ابن عمر کان اذا کان مع الامام یقرأ بام القرآن فامن الناس امنا ابن عمر.
وَرَائِيَ تِلْكَ السُنَّةِ حضرت عبداللہ بن عمر دے نال میں کھڑاواں. امام نافع فرماندے نے رحمت اللہ علیہ تابعی نے، تابعی انہوں آندے نے جنہیں صحابی نو ویکھیا ہوئے انہوں تابعی کہندے نے، جنہیں تابعی نو ویکھیا انہوں تبع تابعی آندے نے. تے تابعی دے متعلق بھی آقا فرماندے نے او دے تے بھی جہنم دی اگ حرام ہے جنہیں میرے صحابی نو ویکھیا. تابعیاں تے بھی جہنم دی اگ حرام ہے جس طرح میرے صحابیاں تے جہنم دی اگ حرام ہے. نافع کہندے نے میں حضرت عبداللہ بن عمر دے نال کھڑا واں تے انہاں وی امام دے پیچھے نماز پڑھی تے میں وی پڑھی، انہاں نے وی سورت فاتحہ پڑھی تے میں وی سورت فاتحہ پڑھی. تے جدوں ولضالین امام نے کہا عبداللہ بن عمر نے وی اچھی آمین کہی تے میں نافع نے وی اچھی آمین آکھی. سبحان اللہ سبحان اللہ. اچھی آمین کہی. آمین کہندے نے حضرت عبداللہ بن عمر آندے نے اے ہی میرے پیغمبر دی سنت ہے. او لوگو اے ہی سنت ہے آمین اچھی کہنا نبی دی، اور صحابہ نے بھی آمین بولیا جنا، صحابہ نے بھی اچھی آمین آکھی ہے. حضرت عبداللہ بن عمر نے بھی آمین اچھی آکھی، میں بھی آمین اچھی آکھی. ایک منو کہندا ہے تسی آمین اچھی آندے ہو ہولی نہیں آندے. میں کہا بھائی دو دے اندر ہولی آنے ہاں تینا دے اندر اچھی آنے ہاں. میں کہا تو ہولی بھی نہیں آندا تے اچھی بھی نہیں آندا. آندا نہیں اسی ہولی آنے ہاں. میں کہا سورت فاتحہ پڑھنا ہے. آندا نہیں. تے میں کہا پھر آمین کیڑے ویلے کہنا بول دے نہیں. ولضالین کہیں گا تے آمین، جدوں سورت فاتحہ ہی نہیں پڑھنی پھر آمین کیویں کہنی ہے. آئیے میں اگے چلا. آمین جیڑی ہے اے دے تو جڑے یہودی نے او حسد کردے نے اچھی آمین کہن تو، اس واسطے آمین ایڈی اچھی آکھیا کرو کہ تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے. اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دین گے. آئیے صحابیاں دا عقیدہ اے آمین نمازاں دے اندر تینا چ اچھی کہنی چاہیے دیئے. صحابہ بھی کہندے رہے نے، صحابی بھی کہندے رہے نے تو اچھی بولو وہابی بھی ما انا علیہ و اصحابی جدے تے میں تے میرے صحابہ. اگے آئیے چوتھا مسئلہ. آئیے مسئلہ رفع الیدین. حضرت نافع مشہور تابعی نے فرماتے نے کان یرفع یدیہ فی کل تکبیرۃ علی الجنازہ و ابن عمر جنازے دی تکبیر دے نال میں نافع عبداللہ بن عمر دے پیچھے نماز جنازہ پڑھنا تے جنازے دیاں تکبیراں دے نال عبداللہ بن عمر اپنے ہاتھ بلند کر دے رہے. اسی بھی کرنے آگے نہیں بولو دے صحیح یار کرنے ہیں نا جنازے دی اللہ اکبر پھر سورت فاتحہ سورت پڑھی پھر اللہ اکبر کندھیاں تک اپنے ہتھاں نو بلند کرنے ہیں. عبداللہ بن عمر دا اے وطیر ہے. عبداللہ بن عباس دی بھی سنت ہے. نبی دے صحابہ جدو جنازہ پڑھن دے اپنے ہتھیاں نو جنازے دے اندر کندھیاں تک بلند کر دے. حضرت نافع آندے نے میں عبداللہ بن عمر نو اپنی اکھاں نہ ویکھیا کہ جنازے دے اندر ہر تکبیر تے اپنے ہاتھ کندھیاں تک بلند کر دے سن. اج بھی اس دور دے اندر جڑا جنازے دے اندر اپنے ہتھاں نو چوں تکبیراں تے بلند کردا ہے او دا مسلک ہوئے جڑا نبی دے صحابیاں دا. اور فقہ دے اندر کی ہے؟ فقہ دے اندر اے وے کہ تساں جنازے چ اپنے ہتھاں نو بلند کرنا نہیں. کوئی دنیا دا حنفی کاؤ حنفی بریلوی ہوئے حنفی دیوبندی ہے ساڈے بھائی نے میں کسے نو گالی نہیں دیندا واللہ باللہ تاللہ منبر تے کھڑا میرا اے ذہن ہے میرا اے دل دی ہمدردی ہے کہ اللہ تینو قرآن حدیث دی سمجھ دے دے تو قیامت نو جنت دا حقدار بن جائے. میرا مطمع نظر کسے نو روندنا نہیں کسے نو گالی نہیں نہ میں گالی دین دا عادی ہاں. میرا مقصد اصلاح ہے کہ دنیا دیا ساریاں پکڑنیاں چھڑ کے اس جی ٹی روڈ اس موٹر وے تے چڑھ جا جڑی قرآن حدیث چو نکل کے حوض کوثر نو کراس کر کے سیدھی جنت الفردوس جا رہی. میں دلائل نہ بات کرن دا عادی ہاں. جڑے دلائل میں دے رہا اینا دلائل دے وچوں ایک دلیل بھی کچی ہوئے پوری زندگی محمد دے منبر تے قدم رکھنا چھڑ دیا. فقہ دا مسئلہ کہ آمین اچھی نہیں کہنی. فقہ دا مسئلہ
ہتھاں نو بلند نہیں کرنا. آئیے اس تو اگے چلنا. نمبر 5 مسئلہ پچھلے جمعے دے اندر 3 مسائل تقلید تے فاتحہ خلف الامام اور بھی 1-2 مسائل بیان ہو گئے سن. آؤ 5 نمبر مسئلہ کی ہے سیدنا حضرت عمر قید رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا ابی بن کعب، سیدنا تمیم داری رضی اللہ تعالی عنہما، انہاں نو حکم دیتا ہے تساں رمضان دے اندر جماعت کرانی ہے تے لوکاں نو کنیاں رکعتاں پڑھانیاں نے 11. کنیاں اچھی بولے آجے 11 رکعت نماز پڑھانی ہے. حضرت صاحب بن یزید سیابی نے رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کننا نقوم فی زمان عمر بن الخطاب رضی اللہ عنہ بے 11 رکعتاً. اسی حضرت عمر بن خطاب دے دور دے اندر ابی بن کعب سیدنا تمیم داری 2 قاری سن قرآن دے، انہاں دے پیچھے حضرت عمر دے دور چ 11 رکعت تراویحاں پڑھنے سا. ہن صحابی سارے 11 رکعتاں تراویحاں، کسے صحابی نے صحیح سند نہ کسے صحابی نے نہ 20 پڑھیاں نے نہ پڑھائیاں نے، نہ 20 اگے آندے سن نہ مکے چ 20 پڑھیاں جاندیاں نے. کرونا آیا انہاں اس بعد تو 11 ہی پڑھنیاں نے. ہن حرمین چ بھی 11 ہی پڑھ دے. ہن دسو کی کرو گے بھائی؟ کیوں جی میاں صاحب؟ ہن حرمین چ بھی 11 پڑھیاں جاندیاں نے، لیکن اگے حرمین چ 20 پڑھیاں جاندیاں سن. حرمین تو علاوہ جنیاں مکے مدینے دیاں مساجد نے سب چ 11 پڑھیاں جاندیاں سن. کہن لگے جی اوتھے 20 پڑھے. میں کہا چلو اس طرح کرو، امام حرمین ہاتھ سینے دے باندھے نے، تسی بھی باندھ لو. وہ آندے نے پیراں نال پیر ملاؤ، تسی بھی ملا لو. وہ فاتحہ پڑھن دے قائل نے، تسی بھی ہو جاؤ. وہ آمین اچھی آندے نے، تسی بھی کہو. کیوں جی؟ یہ سارے کام تسی کرو، بھی یہی پڑھ لیں گے. کرو تے صحیح. کوئی امام کسے قبر دا مجاور نہیں، کسے امام نے کسے قبر تے اٹھانا نہیں چاہ رہا. منو مکے مدینے دا حرمین دا کوئی امام بکھاؤ جن نے پکی قبر بنائی ہو. یہ کام تسی بھی کرو نا، تے باقی کام دے بارے چاہی سوچ لیں گے. اوتھے تکبیر بھی کاری ہوندی ہے حرم دے اندر، دوری تکبیر نہیں کہے جاندی، اور باقاعدہ طور تے نبی پاک دے صحابہ دا عمل بھی موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کھلوندے نماز دے اندر، پیرا نہ پیر، کندھے نہ کندھا، ٹکنے نہ ٹکنا، میل کے کھلوندے. 3 تو اتے حدیثاں نے پیرا نہ پیر ملان دیاں، کندھے نہ کندھا ملان دیاں. امام حرم جدو کھلوندا آندا سووا صفوفکم قدموا صفوفکم، اپنے خلل جڑے نے انہاں نو پور کر لو، خلا نو. پیرا نہ پیر، کندھے نہ کندھا ملا لو. باقاعدہ طور تے کیا جاندا ہے، کوئی ملاندا ہے نہیں ملاندا او دی مرضی. لیکن امام نماز شروع کرن تو پہلے بعد تکبیر، نماز دے شروع کرن تو پہلے بعد ضرور کہندا ہے. اور صحابہ بھی سارے کندھے نہ کندھا، پیرا نہ پیر ملان والے، تے وہابی بھی سارے. وہ بولو اسی نہیں ملاندے، بولیا جے نا. دوسرے ساتھی نہیں ملاندے. وہ آندے نے ساڈی فقہ آندی ہے بھی اس طرح جگہ چھڈ کے کھلو، ایک ایتھے کھلوتا ہے دوجا اوتھے کھلوتا ہے، بول دے نہیں. آقا فرماندے نے درمیان چو شیطان گزردا ہے، بکری دے بچے دی طرح گزردا ہے. جدو صفاں دے اندر کھلا، صفن کانہم بنیان مرصوص، جویں اٹ نہ اٹ جڑی ہوندی ہے ایویں تسی بھی جڑ کے نماز دے اندر کھلویا کرو. آئیے ذرا غور کیجئے، نبی دے صحابہ 11 رکعتاں تراویحاں پڑھن والے. حضرت اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے رمضان یا غیر رمضان ہوئے میرے پیغمبر 11 رکعتاں تراویحاں 11 رکعتاں پڑھدے سن. رمضان تو علاوہ تہجد دے اندر، رمضان دے اندر بھی آپ 11 رکعتاں ہی پڑھدے، 8 تراویحاں 3 وتر. اس دور دے اندر جیڑا 11 رکعتاں پڑھن دا قائل ہے
او پیغمبر دے صحابہ دے مسلک دے اتے ہوئے انہیں اپنے امام صحابہ نو منیا ما انا علیہ و اصحابی. اگے آ جائیے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما. آئیے میرے پیغمبر دے صحابی نے حضرت عمر دے بیٹے نے آندے نے نماز اسرا شروع ہوئے پچھو بندہ آن کے سلام کہندا جماعت کھڑی ہے تے تسی آندا سلام اے ہاتھ اسرا چک کے او دے سلام دا جواب دے دیو. حنفی مر جائے گا نماز چ سلام دا جواب بولے جے سلام دا جواب نہیں دے گا. حضرت عبداللہ بن عمر کہندے نے کوئی بھی بندہ نماز دی حالت کھڑے ہو جماعت دے اندر ہے یا جماعت تو بغیر کھڑے ہو جدوں بھی بندہ کہندا ہے السلام علیکم تسی اپنے ہاتھ دے اشارے نال دا جواب دیو. جیڑا مسلک صحابیاں دا ہے اوہی مسلک اج دے وہابیاں دا. اگے آئیے نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ. حضرت طلحہ بن عبداللہ بن عوف رحمہ اللہ وہ لوگوں تابعی نے آندے نے صلیت خلف ابن عباس علی جنازۃ فقرأ بفاتحۃ الکتاب. آندے نے میں عبداللہ بن عباس دے پیچھے نماز جنازہ پڑھی. عبداللہ بن عباس نے نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ پڑھی. ہن کہنے آ جنازہ آندے نہیں نماز جنازہ چ نہیں کسی نماز چ بھی نہیں فاتحہ پڑھنی. وہ جدو زندہ ہوندا انہوں پیچھے نہیں پڑھن دیندے جدو مر جاندا اگے رکھ کے نہیں پڑھدے بولدے نہیں. آندے سانو نے نہ مر گیا مردود نہ فاتحہ نہ درود. آندے نے کہ نہیں بولدے نہیں یار تھانوں آندے نے کہ نہیں. اسی فاتحہ بھی پڑھنے ہاں تے اچھی بولو درود بھی پڑھ دیو کہ نہیں. اسی جنازے چ فاتحہ بھی پڑھنے ہاں درود بھی پڑھنے ہاں بھی تفصیل پڑھنے ہیں. لیکن میرے بھائی تو فاتحہ نہیں پڑھدا فاتحہ دے نیڑے نہیں جاندی. آ دو تین مولویاں دے جواب میرے کو آئے نے ضعیف قسم دیاں حدیثاں بیان کر کے ثابت کر دے کہ امام دی قرات مقتدی واسطے بھی کافی تے پھر رہن دے امام دا سجدہ تے رکوع کافی نہیں. امام جو رکوع کردا تینوں رکوع کرن دی لوڑ ہے بھائی بول دے نہیں. جدو امام دی قرات امام دا سارا کچھ کافی ہے مقتدی واسطے پھر امام رکوع کرے سجدہ کرے تحیات کرے تو ڈن وٹا ہو کے پیچھے کھلوریا کر تینوں رکوع کرن دی بھی کافی ضرورت ہے. امام دا ہی سارا کچھ کافی. 10 صحابی راوی نے سنن ابی داؤد ہاؤ کتاب الصلاۃ کڈو آندے نے فجر دی نماز نبی دے پیچھے پڑھی جو آقا پڑھی جاندے نے ہی پڑھی جانے. آپ دے قرات بوجھ لو آپ نے سلام پھیریا فرمایا کی پڑھدے سو اللہ رسول جو تسی پڑھدے ہو اسی پڑھنے سے. حدیث دے الفاظ آقا فرماندے نے اج تو بعد سوائے فاتحہ تو تساں میرے پیچھے کچھ نہیں پڑھنا. اگر امام دی فاتحہ کافی ہے پھر آمینہ دے لال نے صحابہ نو یہ بات کیوں کہی. جاؤ دنیا دا کوئی مولوی کوئی امام کوئی مفتی اس حدیث نو ضعیف کر کے بتائے. میری ایک عادت ہے منڈا منڈا پان دی منو عادت نہیں. منو یہ بھی نہیں لالچ ہوندا کہ میں میٹھے مسئلے بیان کراں گا مسیتے چندہ بہتا ہوئے نہیں. اے منبر اے مسلک اے منہج اے مرکز خالصتاً قرآن حدیث واسطے بنایا گیا. اگر یہ قرآن حدیث بیان نہیں ہونا پھر یہ بنانے کا فائدہ. مینوں کوئی لالچ نہیں کہ تھی چندہ بہتا دیو یا تھوڑا دیو. ایس کتاب دے اتارن والے دی قسم کھا کے کہنا میں ذاتی لالچ واسطے جمعہ نہیں پڑھندا کہ منو ذات نو لالچ ہوئے یا مرکز نو فائدہ ہوئے نا. میں تے انہاں دناں وچ وی توحید بیان کیتی ہے جدوں اوتھے پلاٹ دے وچ میں جمعہ پڑھانا کہ منو چندے دی لوڑ نہیں تے چندہ منو چاہیدا بھی نہیں. جیڑا بندہ حق نو بیان کرے حق نو بیان کرنا میں اپنی زندگی دا وتیرہ سمجھنا. میرے تے پرچے میں جیلہ چ گیا
پابندیاں لگیاں، پرچے ہوئے، لیکن سارا کچھ برداشت ہے۔ اللہ تیرا قرآن تے تیرے نبی دا فرمان چھڈنا برداشت نہیں، ہر صعوبت برداشت ہے۔ میرے بھائیو آؤ، حضرت عبداللہ بن عباس، حضرت طلحہ بن عبداللہ فرماندے نے کہ میں انہاں دے پیچھے نماز جنازہ پڑھی، انہاں نے جنازے دے اندر فرمایا فقرأ بفاتحۃ الکتاب، سورۃ فاتحہ بولیا جنا، تے جیڑا بندہ نماز جنازہ جی سورۃ فاتحہ نہیں پڑھدا او دا جنازہ نہیں۔ تے میں حدیث اور بھی بیان کیتی سی کنز الامال دے حوالے نا، شاید تو مولویاں نو اس حدیث دا علم نہیں، جگاں دے پیر فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب ام القرآن، فرمایا دنیا دے لوگو خلف الامام، اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا۔ کنز الامال لکھن والا کٹر حنفی ہے، اس بندے دی نماز نہیں۔ 12 اسناد نہ خلف الامام دے لفظ آئے، وہ لوگو جڑا امام دے پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھدا او دی کوئی نماز نہیں۔ جاؤ میں بیت اللہ نہ چمبڑ کے بھی کہاں گا، قرآن پکڑ کے بھی کہاں گا، حرم چ جا کے بھی کہاں گا، ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جڑا نماز جنازہ ہوئے، فرضاں دی نماز ہوئے، زور دی ہوئے، اثر دی ہوئے، عید دی ہوئے، کوئی بھی نماز ہے جڑا امام دے پیچھے فاتحہ نہیں پڑھدا او دی نماز ہوندی نہیں۔ خدا دا واسطہ جے مولویو لوکاں دیاں نمازاں دا بیڑا گرک نہ کرو۔ آئیے میں آگے چلا، حضرت اسلم رحمت اللہ علیہ تابعی نے آندے نے حضرت عمر بن خطاب دے دور دے اندر زور دی نماز دا ٹائم جیڑا سی بڑا اول سی، یعنی سایہ بالکل کندھے دے برابر، ایک ذرائع دے برابر ہو جاندا سی۔ اس طرح سورج ٹلدا تے نال ہی زور دی اذان ہو جاندی، اسی نماز پڑھ لیندے۔ تے جڑے ساڈے حنفی بھائی نے اے جا کے 1:30 پونے 2 بجے زور دی نماز پڑھدے نے، تے عصر دی نماز جڑی ہے جا کے 5:30 بجے پڑھدے نے۔ پیغمبر دے صحابہ اول وقت دے اندر نماز پڑھدے سن، اسی بھی اول وقت دے اندر نماز پڑھنے ہاں۔ ساڈی مسجد دا ٹائم 1 بجے وے یا پونے 1 بجے وے، کئیاں مساجد دے اندر کسے مسجد دے اندر 1:30 بجے دا ٹائم ساڈی مسجد چ نظر نہیں آئے گا۔ اول وقت دے نمازی نے اگے آئیے، میں اس تو اگے چلا، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا ایک شخص نو اے نماز پڑھدا ہے تے کالی کالی پڑھدا ہے، جلدی جلدی پڑھدا ہے۔ حضرت حذیفہ نے نو بلایا تے فرماندے نے ارجع فصلی، اور جا لوٹ جا نماز دوبارہ پڑھ۔ انہیں پھر اوویں ہی پڑھی ہے، پھر فرمایا دوبارہ پڑھ، پھر اوویں ہی پڑھدا ہے۔ جدوں انہیں تیجی دفعہ پڑھی ہے، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے تو نماز جڑی ہے کنی دیر تو پڑھنا ہے؟ آندا مینوں 40 سال ہو گئے نے۔ حضرت حذیفہ آندے نے تو 40 سالاں چ ایک نماز بھی نہیں پڑھی۔ ما صلیت ولو مت علی غیر الفطرۃ امتی علی غیر الفطرۃ التی فطر اللہ محمدن صلی اللہ علیہ وسلم، او تو اے نماز پڑھنا پیا اگر ایسے ہی فطرت تے تو مر گیا، میں قسم دے کے آنا نو محمد دی فطرت تے او دے دین تے نہیں مرے گا۔ ہن کالی کالی نمازاں کون پڑھدا ہے؟ بولیا جی نا، اے تے رکوع تو بھی سیدھے نہیں ہوندے تے ٹھا سجدے دے اندر جلدی جلدی نمازاں پڑھدے نے۔ میں اگلے دن نا کوئی پچھلے سال دی گل ہے، موٹر وے تو سیالکوٹ تو تقریر کر کے آ رہا، انٹرچینج ہے مریض کی والا ٹپیالے تو میں مرتضی نو کہا، میں یار گڈی ادھر کر، فجر دی نماز دا ٹائم جان دے پھر اتنے جا کے لیٹ ہو جائیں گے، لاہور پہنچے۔ اسی اتنے وضو کیتا، وہ مولوی نے ویکھیا بھی ہے جڑے آن والے نے لگتے بھابی نے، وہ آپ مسلے دی بہ گیا۔ میں چلو کوئی نہیں، نماز پڑھنی ہے پیچھے پڑھ۔ یقین کرو میں ممبر تے کھڑا، انہیں ایڈی کو تیز نماز پڑھائی کہ میری فاتحہ ختم نہیں ہوئی، رکوع تو بھی اٹھ پیا۔ میں رکوع گیا ہوں، سجدے دونوں ہی انہیں کر لے۔
کیسا ہے؟ میں کہا تو ڈونکی پاپے کے امام ہے، کوئی دا جواب دے۔ بہرحال انہوں بچایا میرے کو مرتضی نہیں، میں انہوں لگا ایک میلن چنگی طرح بھی نماز ایویں پڑھی تھی۔ پھر اساں جماعت دعا جنے دوبارہ کرائی، نماز دا بیڑا گرک کر چھڑیا۔ یہ نماز ہے؟ کالی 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 3 منٹاں 75 اپنا سیکنڈاں چ جنازہ تے منٹاں چ نماز۔ وہ بول دے نہیں، اس طرح ہی ہے نا۔ یہ رکوع تو اٹھ کے ربنا ولک الحمد بھی نہیں کہندے۔ ایک صحابی آیا، کالی کالی نماز نہ ملیا، صحیح بخاری ہے، آقا نے کہا سمی اللہ لمن حمیدہ، انہیں بھی سمی اللہ لمن حمیدہ۔ جدو نبی نے کیا اٹھیا، انہوں سا چڑھیا سی، سانس پھلیا سی، اندر ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکا فی۔ یہ دی زبان دے وچوں کلمے نکلے تے سانس پھلن دی وجہ تو اچھی نکل گئے۔ آپ نے سلام پھیریا، کون جنہیں کلمے کہے؟ اللہ رسول میں گئے نے۔ فرمایا جدوں تو یہ کلمے کہہ رہا سا میں اپنی اکھاں نال ویکھیا، 30 تو اُتے 40 دے اندر میں 39 فرشتے اتردے ویکھے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن۔ صحابی دا عقیدہ سن لے، صحابی ربنا ولک الحمد پڑھدا ہے تے وہابی بھی وہ بولو دے صحیح۔ فرمایا میں اپنی اکھاں نال ویکھیا 39 فرشتے اتردے ویکھے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن۔ تے اج بھی آوندے نے، پر آوندے وہابیاں دی مسیتیں نے۔ ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کوئی نہیں جڑا رکوع تو بعد ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکا فی پڑھدا ہے۔ جڑا مسلک صحابیاں دا ہے وہی مسلک وہابیاں دا ہے۔ مینوں کہن دے ما انا علیہ و اصحابی۔ ایک آندا سانو فرشتے وکھاؤ تے صحیح نا، میں کیا کملیا میں فرشتے اتر دے ویکھ وی لواں، مینوں پھر بھی اعتبار نہیں آنا پاویں فرشتے اتر دے وینا، مینوں فرشتے ویکھ کے بھی اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے۔ جدو آپ نے فرما دیتا ہے باقی گل کیڑی رہ گئی؟ مسلمان تے انہوں ہی آندے نے نا، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں، آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سجدا ہی نہیں۔ آئیے ذرا غور کیجئے، جراباں تے مسے دی گل آ گئی، اللہ اللہ اللہ، حضرت علی قید رضی اللہ تعالیٰ عنہ، حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عتبہ بن عمر، حضرت عقبہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ، مصنف ابن ابی شیبہ دیاں حدیثاں سکا سکے بند موجود نے۔ یہ سارے صحابہ جراباں دے اتے مسا کر دے سن، کی کر دے سن؟ جراباں تے یہ صرف میں 5-6 صحابہ دسے نے، باقیاں دا یہ میں نام نہیں ذکر کیتا۔ ہون اس دور چ جراباں دے مسا کون کر دے؟ بولو دے صحیح۔ حنفی مر جائے گا جراباں دے مسا نہیں کرے گا، ہاں مر جائے، جراباں اتار کے وضو کرے گا۔ میں صحابہ دی گل کر رہا، نبی پاک دی نہیں کر رہا۔ محدثین نے باب بننے نے، باب المسح علی الجوربین، جراباں دے اتے باب جراباں تے مسح کرن دے بارے۔ حضرت علی دا عقیدہ نوٹ کیجئے، حضرت علی پیشاب کردے نے، وضو کردے نے، جراباں تے مسح کردے نے، برا بن عازب وضو کردے نے، جراباں تے مسح کردے نے، پیغمبر دے صحابی حضرت عقبہ بن عمر جراباں تے مسح کردے نے، حضرت سہل بن سعد جراباں تے مسح کردے نے، ابو امامہ جراباں تے مسح کردے نے۔ 1,44,000 صحابیاں نے جراباں دے
تے وہابیاں نے اور جیڑا مسلک صحابیاں دا بولیا جے اوہی مسلک وہابیاں دا آ میں اس تو اگے چلا اللہ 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 ہن ایک وتر پڑھن دی گل آ گئی ہے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آندے نے الوتر حق وتر حق ہے فمن احب ان یوتر بخمس رکعات فلیفعل ومن احب ان یوتر بثلاث فلیفعل من احب ان یوتر بواحدۃ فلیفعل حضرت ابو ایوب انصاری نبی دے میزبان نے رضی اللہ تعالی عنہ ایک کون انصاری ہے جدوں میرے آقا مدینے جاندے نے تے میرے پیغمبر نو بڑے بڑے امیراں نے کہا ساڈے گھر آؤ آقا فرماندے نے میری اونٹنی نو چھڈ دیو جتھے اونٹنی بہ گی اس گھر دا مہمان نبی بن جائے گا اے اونٹنی بیٹھی ہے تے ابو ایوب انصاری دے دروازے اگے بیٹھی ہے ابو ایوب انصاری آندے نے وتر حق ہے وتر دا معنی کی ہے وتر دا معنی کی بولیا جی وتر دا معنی کی ہے اللہ وتر و یحب الوتر اللہ وتر ہے تے وتر نو پسند کردا ہے حضرت ابو ایوب انصاری آندے نے جڑا پسند کردا ہے میں 5 وتر پڑھاں جے کوئی پسند کردا ہے میں 3 وتر پڑھاں جے کوئی پسند کردا میں 1 وتر پڑھاں فلیفعل انہاں تیناں دے وچوں جویں عمل کردا کر لو لیکن گل یاد رکھو جڑا 5 وتر پڑھدا 4 نفل نے وتر بولیا جی وتر جڑا بندہ 3 وتر پڑھدا 2 نفل نے وتر ہن وتر پڑھن دے 3 طریقے نے پہلا طریقہ ہے سب تو افضل جیڑا ہے نبی علیہ السلام پڑھدے سن اللہ اللہ 2 رکعت نماز پڑھ کے علیحدہ تے وتر کلا پڑھدے سن یہ سب تو افضل طریقہ ہے دوجا طریقہ ہے پہلی چ بھی اٹھ پینا دوجی رکعت چ بھی اٹھ پینا یعنی وتر 3 نے اتحیات 1 کے تے تیسرا طریقہ ہے وتر کلا ہی ہے اگے آؤ وتران دی دعا جیڑی ہے رکوع تو پہلے ہاتھ بننے نے تے حدیثاں زیادہ نے رکوع تو پہلے دعا پڑھن دیاں تے رکوع تو بعد جڑی ہاتھ اٹھا کے دعا پڑھنے آئی دیاں حدیثاں کٹ نے ہے نے دوویں طرح ہی جائز ہے او لوگو رکوع تو بعد ہاتھ اٹھا کے دعا کرنی ہے اللہم اہدنی فی من ہدیت ایتھے بھی میرے مسلک دی صداقت سن لے اے جڑی دعا ہے اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت اے دعا زمین دی ترتی تے پڑھدا تے صرف اہل حدیث پڑھدا ہے اے بھی عقیدہ صحابیاں دا حضرت حسن کہندے نے رضی اللہ تعالی عنہ میرے نانا جان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منو علمنی رسول اللہ دے رسول نے منو دعا سکھائی اللہم اہدنی فی من ہدیت انہیں دعا کنوں یاد ہے وہ بولو دے صحیح یار تے ایک وتر کون پڑھدا ہے کیونکہ نبی دے صحابی حضرت سعد بن نبی وقاص کہہ دو رضی اللہ تعالی حضرت امیر معاویہ کہہ دو رضی اللہ تعالی اوچی کہو رضی اللہ تعالی حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ پوری زندگی ایک وتر ہی پڑھتے رہے نے تے اسی بھی ایک وتر وہ بولو پڑھ دے ہو کہ نہیں پڑھیا کرو تے نالے بھی پنجابی دی گل ہے تون کے پڑھیا کرو بول دے نہیں ہاں مختصر نماز جدو شریعت نے ڈھل دیتی ہے تسی کیوں نہیں پڑھتے مولانا انور شاہ کاشمیری ہائے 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 رحمت اللہ دنیا تو مرے نا بخاری دی حدیث سینے تے رکھ کے مرے یہ پتہ کی کہنے لگے انور پوری زندگی نبی دا حدیث رد کرن دے اندر گزار دیتی مولانا انور شاہ کاشمیری کہہ رہے ہیں پوری زندگی نبی دی حدیث دا رد کرن چ گزار دیتی بخاری دی شرح فیض الباری لکھی لکھ دینے پوری زندگی ایک وتر والی حدیث دا رد کردا رہا میرے کو ایک وتر والی حدیث دا رد نہیں ہویا میں کہا اللہ
تیرا بہت بڑا کرم ہے ساڈے سانو تو حدیث دی رد کرن واسطے پیدا نہیں کیتا، حدیث نو بیان کرن واسطے پیدا کیتا، حدیث نو پڑھان واسطے، حدیث نو یاد کران واسطے، حدیث نو لوکاں تک پہنچان واسطے۔ یہ تیرا شکر کہ سانو تو منہج، سانو تو مذہب بھی ہو دیتا ہے، عقیدہ بھی ہو دیتا ہے، لوکاں دے عقیدے بنے زمین تے، ساڈا عقیدہ بنیا عرش بری تے۔ قرآن حدیث کتھوں نازل ہویا؟ فقہ بنی زمین تے، حنفی شافی مالکی بنی زمین تے، لیکن مسلک اہل حدیث دا پرچار بنیا عرش بری تے۔ اور کدوں تو بنیا 1400 سال تو ہون تک۔ سانو لوگ آندے نے وہابی نویں نے، یہ کل دی پیداوار۔ میں کہا منو دائی تے وکھا جنہیں سانو جمے، وہ بول دے نہیں، میں نواں نہیں تے تو پرانا نہیں، تو 1920 تو پہلو بریلی مذہب تے وکھا منو۔ مولوی احمد رضا خان بریلوی تو پہلے اپنا مسلک وکھا۔ اگلے دن مولانا عطا اللہ بنیالوی دیوبندی علماء عالم دین نے وہ کہنے لگے دیوبند ادوں دے نے دیوبندی جدوں دا دیوبند شہر ہے انڈیا چ، وہ خود بیان کر رہے ہیں بریلی ادوں دے جدوں دا بریلوی مسلک ہے، اور انہوں نے بات کہی ہے حدیث ادوں دے جدوں دا قرآن حدیث ہے۔ ہائے اپنے نہیں بیگانے بھی کہہ رہے، بیگانے بھی کہہ رہے۔ میرے بھائیو اسی پرانے نہیں، اسی نوے نہیں تے وہ پرانے نہیں، سانو وہ دائی دے وکھاؤ۔ یہ تاریخ اہل حدیث بھی الحمدللہ ایک مضمون ہے۔ سندھ دے اندر اہل حدیث آئے، سندھ دے انڈیا دے شہر دے اندر اہل حدیث آئے، صحابہ دفن نے تے سارے صحابی کون سن؟ اہل حدیث۔ آئیے کوئی صحابی ایک وتر نہیں پڑھتا، ایک صحابی سارے صحابی ایک وتر پڑھتے ہیں۔ آئیے تینہ صحابہ دے نال ہے، حضرت عثمان بن عفان خلفائے راشدین دے وچوں نے، تیسرے خلیفہ نے، امیر معاویہ نے، حضرت سعد بن ابی وقاص نبی دے بڑے جابر صحابی نے، یہ پوری زندگی ایک وتر پڑھتے رہے۔ اگے آئیے نظر اللہ اکبر کبیرہ، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے وتر 3 نے، سلامہ 2 نے، یعنی 2 رکعتاں پڑھ کے وکھریاں تے ایک وتر الگ پڑھنا، سلامہ 2 نے، التحیات بھی 2 نے۔ حضرت عبداللہ بن عمر دے تے عمل کر دے رہے، حنفی مر جائے گا 2 رکعتاں پڑھ کے کلا وتر نہیں پڑھے گا۔ اینو پوچھیا تو کیوں نہیں پڑھدا؟ آندا میری فقہ دا مسئلہ ہے، میری فقہ دا، اب بولیا جے میری فقہ دا مسئلہ ہے۔ اللہ اللہ، آئیے میں آگے چلا۔ نماز دے شروع دے اندر بسم اللہ الرحمن الرحیم اسی پڑھنے ہاں۔ حضرت عبد الرحمن بن ابزہ نبی دے صحابی نے، عمر دے پیچھے نماز پڑھ دینے، حضرت عمر بسم اللہ الرحمن الرحیم اچھی پڑھ دینے، جے کوئی سورت پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم اچھی پڑھ دینے۔ حنفی مر جائے گا فاتحہ تو پہلے بسم اللہ اچھی پڑھے گا، بولیا جے نہیں پڑھے گا۔ اگے آئیے تکبیرات عیدین، حضرت نافع آندے میں حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے نماز عید الفطر پڑھنا، نماز پڑھی ہے تے اس طرح ہی میں عبداللہ بن عباس دے پیچھے بھی نماز عید پڑھی ہے۔ اللہ اللہ اللہ، ذرا غور کرے آجے ہون حضرت ابو ہریرہ نے پہلی رکعت دے اندر تکبیر اولا تو علاوہ 7 دفعہ تکبیرات کئیاں۔ اللہ اکبر کنی دفعہ کیا ہے؟ پھر بولے آجے 7 دفعہ۔ تے دوجی رکعت دے اندر تکبیر اولا تو علاوہ کنی دفعہ؟ بولے آجے 5 دفعہ۔ حضرت نافع آندے نے میں عبداللہ بن عباس دے پیچھے نماز پڑھی، اونا بھی نماز عید الاضحیٰ پڑھی، عبداللہ بن عباس دے پیچھے اونا پہلی رکعت تکبیر اولا تو علاوہ 7 تکبیراں کئیاں، تے تکبیر اولا تو علاوہ دوجی 5 کئیاں، یہ کنیاں بن گئیاں 7 تے 5 12 تکبیراں۔ جاؤ پوری زمین دا چکر لگاؤ، حنفی امام مولوی مر جائے گا نماز عید کے اندر 12 تکبیراں نہیں کہے گا، 6 تکبیراں کہیں گے، 6 تکبیراں۔
بول دے نہیں وہ اس طرح ہے کہ نہیں؟ بولو تو صحیح یار، کی ہویا جی ہے نا؟ اور 12 تکبیرہ کون کہندا ہے؟ اور 12 تکبیراں دے اوتے ہاتھ بلند کیتے، ہاتھ بلند کون کردا ہے؟ اہل حدیث. پھر تینوں مننا پائے گا ما انا علیہ و اصحابی، جدے تے میں تے میرے صحابہ اوے تکبیرات دے اندر ایک نفل پڑھن دے اندر، جنازے دی فاتحہ پڑھن دے اندر، 11 تراویحاں پڑھن دے اندر جیڑا مسلک صحابیاں دا اوہی مسلک اج دے وہابیاں دا. اے مر جائے گا 12 تکبیرہ. انہوں پوچھو کیوں نہیں؟ اے میری فقہ دا مسئلہ ہے، میری فقہ دا مسئلہ ہے. بارش ہو رہی ہے، بارش ہوندی ہے بھائی، موسم خراب ہے، تے نبی دے صحابی عبداللہ بن عمر بارش دے دوران 2 نمازاں کٹھیاں کر دیندے، زور اثر کٹھی پڑھا دیندے، مغرب عشاء کٹھی پڑھا دیندے. موسم خراب ہے تے مؤذن کہندا الا صلو فی الرحال، بارش ہون ڈئی ہے گھراں چ نماز پڑھ لو. حنفی مر جائے گا الا صلو فی الرحال نماز اذان چ نہیں کہے گا تے 2 نمازاں کٹھیاں وی او بولو دے صحیح. ہن صحابہ کٹھیاں کردے رہے نے، اسی بھی کٹھیاں کرنے ہاں. آندا میری فقہ دا مسئلہ ہے 2 نمازاں کٹھیاں کرنیاں. یہ تے میدان عرفات چ بھی کٹھی نہیں کردے. نبی علیہ السلام نے فرمایا نا عرفات چ زور تے اثر کٹھی کرنی ہے، اذان ایک تکبیراں 2 میں کٹھیاں کیتیاں 2 نمازاں پڑھائیاں 2 خیمے اسی ہی خیمے چ حنفی لوگاں نے پڑھی 5:30 بجے اثر دی. انہاں کیا اثر دی نماز اثر دے ٹائم ہے، شریعت تیرے ابے دی نا، ابے دی باپ دا نا، بھی جو من مرضی آندی ہے کر لو. عرفات چ بھی الگ الگ پڑھیاں. مینا چ اسی دگانا پڑھنے ہاں، یہ اوتھے بھی پوری پڑھ دیں. اسے خیمے چ میں دگانا پڑھاواں وہ پوری پڑھان. میرے آقا 19-20 دن مکے چ رہے نے، جدو حج کرنے واسطے آئے. سن لو مسئلہ، میرے نبی نے 19-20 دن دگانا پڑھیا. تسی بھی حج کرنے واسطے اللہ تھانو لے جائے، حرم چ جماعت نہ پڑھنی ہے پوری، جے کلیاں پڑھنی ہے تے دگانا ہی پڑھنا ہے، کسر پڑھنی. بھاویں تسی 25 دن ہو، بھاویں تسی 20 دن ہو، بھاویں تسی مہینہ ہو، حرمین چ با جماعت پڑھو گے پوری، کلے پڑھو گے کسر. لیکن حنفی مر جائے گا اتنے کسر نہیں پڑے گا. میں کیڑی کیڑی گل چے دی موافقت بیان کراں حدیث کے مطابق؟ میں تو ٹبی مار کے ویکھیا دا کوئی مسئلہ ہے ہی نہیں جڑا حدیث کے مطابق ہوا. انہاں عالم رواج قسم کھادی ہے نبی دی حدیث نو مننا ہی نہیں. اگے آئیے نا پگڑی ہے اے دے تے مسا، اے میں ٹوپی پائی ہے، ٹوپی دے اوتے بھی مسا جائز ہے، کر سکتے. میں کیوں نہ کہاں حضرت انس بن مالک، حضرت ابو امامہ، یہ نبی دے صحابی اپنی پگڑیاں تے مسا کر دے رہے. حنفی آندا پگڑی تے مسا ہوندا ہی نہیں، آندا جراباں تے بھی نہیں ہوندا تے پگڑی تے بھی. وہ آندا میری فقہ دا مسئلہ سفر دے اندر ہو تے آؤ نہ ذرا حضرت ابو موسیٰ شریف رضی اللہ تعالیٰ عنہ سفر دے اندر نے، حضرت سعد بن ابی وقاص سفر دے اندر نے، تے جمع بین الصلاتین فی السفر باب بھی بننے نے حدیث دے اندر، باب جمع بین الصلاتین فی السفر، سفر دے اندر 2 نمازاں جمع کرن دے بارے چ باب ہے. حضرت ابو موسیٰ شریف حضرت سعد بن ابی وقاص زور نہ اثر پڑھ دے سفر چ، مغرب نہ عشاء پڑھ دے سفر چ. حنفی مر جائے گا سفر چ 2 نمازاں کٹھیاں نہیں کرے گا. ہن سفر چ صحابہ جمع کر دے رہے تے بھابی بھی او بولو کر دے ہو کہ نہیں؟ بولیا جی نا. ہاں پورے بھار نال تو دے اگے ٹائم نال پہنچنا پھر بھی کر لے. اگے ہاں ٹائم نال پہنچ جانا نا عشاء لے، یہ پھر بھی راج پڑھ لی. یہ بڑا سخت بھابی ہے مرتضیٰ جڑا.
میں یار اگے پہنچ جانا. پھر کئی دفعہ ایسا ہوتا ہے راج پڑی ہوندی ہے اگے, پھر آندے نے آؤ جی پسنوری صاحب جماعت کراؤ, پھر کرانی پی. تے بعد بھابی جائیے نا اتنے تے نماز راج پڑھی ہوندی. تے میرے استاد مولا اعظم صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن, اور بھاویں تہاں راج بھی پڑھی ہے نا تے عوام دے وچ جا کے بھی 2 نفل نماز دے امام دے نام دے بھی پڑھ لیا کرو. کیوں آندے نے مولوی نماز ہی نہیں پڑھدے. یہ بھی ہے جی مولوی نماز ہی نہیں پڑھتے. میں کہا مولوی کا ہے جڑا نماز نہ پڑھے, بولتے نہیں بھی مولوی ہوئے تو نماز نہ پڑھے. ہون دے شاد و ناظر مینوں تے پتہ نہیں. میری تے الحمدللہ کدی رہی نہیں. میں ساری رات بھی سفر کر کے آواں, گھنٹہ آواں 1.5 گھنٹہ پہ فجر میں با جماعت پڑھ لی, دنیا ادھر دی ادھر ہو جائے. میری روٹین ہے الحمدللہ. سفر ہوئے حضر ہوئے, نماز دے معاملے ہی سستی نہیں. لیکن مولا اعظم صاحب فرماندے ہوندے تھے جے تو راج بھی پڑھیے جا کے اتنے بھی جا کے عوام دے 2 رکعتاں پڑھ لو, کیونکہ لوگوں کو پتہ لگے بھی مولوی صاحب نے نماز پڑھی, بھاوے عوام دے نام دی پڑھ لو. نبی دے صحابہ رستے چ نماز قصر پڑھ دے اور 2 نمازاں جمع کر دے. اس گئے گزرے دور دے اندر زمین دی دھرتی تے نظر پھیر لے, وہ کیڑی جماعت ہے کیڑا گروہ ہے جڑا سفر چ بھی نمازاں کٹھیاں کردا ہے, مینا چ بھی قصر پڑھدا ہے, عرفات چ بھی قصر پڑھدا ہے, مزدلفہ چ بھی قصر پڑھدا ہے, مکے مدینے چ جن دن رہندا قصر پڑھدا ہے. جماعت تو علاوہ اگر وہ جماعت نظر آئے گی تے اہل حدیث نظر آؤں گے. ما انا علیہ و صحابی, جدے تے میں تے میرے صحابہ و فرقہ ناجی ہے, باقی سارے ہی جہنمی. اگے آئیے اونٹ دا گوشت کھا لیا تے جابر بن سمرہ نبی دے صحابی نے رضی اللہ تعالی فرماندے نے جدوں ہی گوشت کھاندے اونٹ دا اسی وضو کر دے. وضو کرنا ہے جدوں اونٹ دا گوشت کھانا ہے. صحابہ دا عمل ہے. حنفی آتا ہے اونٹ دا گوشت کھا کے وضو دی لوڑ ہی نہیں, لیکن صحابیاں دا عمل موجود ہے حدیث, اور نبی پاک دی حدیث بھی موجود ہے. الحمدللہ زمین دی دھرتی تے صحابہ دا مسلک بھی اس معاملے چ اپنایا اپنانتے آندا ہے صرف اہل حدیث. اسی بھی اونٹ دا گوشت کھا کے وضو کرنے ہیں کہ نہیں؟ صحابہ بھی کرتے سر, اسی بھی کرنے ہیں. حنفی مر جائے گا اونٹ دا گوشت کھا کے آندا ہے وضو دی لوڑ ہی نہیں. اگے آئیے اللہ اکبر کبیرہ. میں اس تو اگے چلا, نابالغ بچہ ہے تے حنفی آندا وہ جماعت کرا ہی نہیں سکدا. جماعت حضرت عمر بن سلمہ نبی دے صحابی نے عمر 6 سال دی ہے, عمر 7 سال دی ہے, 6-7 سال دی عمر ہے. میرے نبی کو ایک قافلہ ہوندا ہے مسلمان ہون واسطے, انہاں کلمہ پڑھیا. آقا فرماندے نے قرآن آوندا جے, یہ آندے نے نہیں اللہ دے رسول قرآن نہیں آوندا. تے عمر بن سلمہ 7 سال دی عمر ہے. اگے ہو کے آندے نے محبوب جی سورۃ قضا و قضا و قضا, مینوں فلاں فلاں سورتاں یاد نے. آقا فرماندے نے تو اج تو بعد انہاں دا امام ہے, تیرے سارے مقتدی نے. حنفی مر جائے گا کسے بچے نو امام نہیں بنائے گا. آندا کی ہے میری فقہ دا مسئلہ ہے. نبی دے صحابی 7 سال دی عمر ہے. حدیث چاہتا جدو سجدے جاندے ہیں پچھو دے چتر ننگے ہو جاندے, پیچھے بندے پیچھے بچے پیچھے بیبیاں, انہاں دا دھیان سیدھا امام تے پیندا سی. بیبیاں نے پھر مطالبہ کیتا اپنے امام دے چتر تے کجو, انہوں پھر ایک قمیض جبہ سوا کے دیتا. بچہ سی چھوٹا جہا, وہ لوگوں نے گھراں لائی پھر مینوں جبہ سوا کے دیتا. عمر بن سلمہ نبی دے صحابی 7 سال دا بچہ امام بنیا. تیری فقہ چ لکھیا ہے بچہ جڑا جماعت نہیں کرا سکتا, امامت نہیں کرا سکتا. تیری فقہ دا مسئلہ ہے کہ نبینا بھی جماعت نہیں کرا سکتا. کیوں جی؟ انہوں نے پاکی پلیتی دا نہیں پتا. میں کیا نبی علیہ السلام پوری زندگی جدو مدینہ چھڈ کے گئے نے تے آپ نے اپنے مسلے دا امام عبداللہ بن ام مکتوم نو بنایا. بنایا کہ نہیں؟ بولو او بولو دے صحیح. عبداللہ بن ام مکتوم نبینے نے کہ بینے نے؟
بولو نبی نے عبداللہ مسلح دی امامت بھی تو ہی کرانی ہے، جمعہ بھی تو ہی پڑھانا ہے تے اذان بھی تو ہی کہنی ہے۔ تیری فقہ چ لکھیا نبی نا امام نہیں بن سکتا۔ حدیث چاہندا ہے کہ نبی دے پوری زندگی جدوں آقا مدینے چ گئے امامت عبداللہ بن ام مکتوم نے کرائی ہے۔ جیڑا مسلک 1,44,000 صحابیاں دا ہے وہی مسلک اج دے ما انا علیہ و اصحابی، جدے تے میں تے میرے، اونچی بولو، جدے تے میں تے میرے صحابہ۔ آئیے میں ایک اور حدیث صحابی دا عمل بیان کر دیاں۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے حضرت حمید الطویل رحمہ اللہ نے میں نماز پڑھی تے حضرت انس نے کیا سبح اسم ربک الاعلی تے نال ہی کیا سبحان ربی الاعلی۔ حنفی مر جائے گا سبحان ربی الاعلی نہیں کہے گا، ٹائم مک جاندا ہے، دلائل نہیں مکدے۔ ما انا علیہ و اصحابی الا ملۃ واحدہ، ایک کوئی گروہ جنتی ہے جدے تے میں تے میرے صحابہ رضوان اللہ، او دے تے میں دلائل دیتے نے، دلائل تے بے شمار نے۔ یہ 45 دے قریب مسائل نے۔ جیڑا مسلک صحابیاں دا ہے وہی مسلک اج دے وہابیاں دا ہے، جدے اندر ایک مسئلہ ہور بھی ہے کہ خامد فوت ہو جائے بیوی او دا چہرہ نہ ویکھے، بیوی فوت ہو جائے خامد او دا چہرہ نہ ویکھے، لیکن حضرت ابو بکر صدیق نے انہاں دی بیوی نے غسل دیتا ہے، حضرت علی نے حضرت فاطمہ نے غسل دیتا ہے۔ آقا فرماندے نے عائشہ تو میری زندگی فوت ہو جائیں تینوں غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاواں۔ یعنی صحابہ اپنی بیویاں نو غسل دیندے رہے، اور الحمدللہ اہل حدیث بھی اپنی بیویاں نو خود غسل دیندے نے، انہاں دی بیویاں بھی غسل دیندیاں نے۔ یہ آندا میری فقہ دا مسئلہ ہے، خامد فوت ہو گیا، نکاح ٹوٹ گیا، ہن بیوی خامد دا چہرہ نہیں ویکھ سکتی تے بیوی دا چہرہ خامد نہیں ویکھ سکتا، باقی سارا جہان ویکھے خامد نہ ویکھے۔ اللہ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ بعد گل کرے جی، بیٹھ جو، جمعے دے وچ بولنا نہیں چاہیے، بیٹھ جو، جمعے تو بعد گل کرے۔ ولید بھائی نے 5000 روپیہ دیتا ہے تے اس تو بعد ساڈے حاجی عبدل جبار صاحب نے انہوں نے 20,000 روپیہ دیتا ہے، اور انہوں نے 2 نواسے بیمار نے، ایک پیدائشی طور تے بڑا جڑا وہ بھی بیمار ہے، اللہ انہوں نے شفاء کاملہ عاجلہ عطا فرمائے، اچھی کہہ دو آمین۔ اس طرح بڑا نواسا جڑا وہ عمر 12 سال ہے، وہ بیمار ہے، چھوٹا نواسا جڑا وہ پیدائشی طور تے بیمار ہے، اللہ دعا نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ 2000 روپیہ ساڈے دوست نے، ساتھی نے، انہوں نے دیتا ہے، اللہ تعالیٰ انہوں دا دینا اپنی بار۔ اور حاجی عبدل جبار صاحب کہہ رہے سن میرے بیٹے بے نماز نے، اللہ انہوں نے 5 ٹائم دا پکا نمازی بنائے، اچھی کہہ دو آمین، اور انہوں دا دینا اپنی بارگاہ قبول فرمائے۔ تو اس طرح ساڈے حاجی مشتاق صاحب نے، انہوں دی اپنا نو رانی ساڈی بہن جدا نام شبانہ ہے، جدا بچہ امیر معاویہ جوانی دے اندر ہی اللہ نو پیارا ہو گیا، اللہ تعالیٰ اس بچے امیر معاویہ دی قبر نو جنت دا بغیچہ بنائے، اور او دی ماں ساڈی باجی نو اللہ صبر عطا فرمائے، اور انہاں دے خامن دی کمائی دے اندر اللہ برکت عطا فرمائے۔ حاجی صاحب دی ساری اولاد نو اللہ بڑیاں بڑیاں نعمتاں نال نوازے، اور حاجی مشتاق صاحب ساڈے پکے نمازی نے مسجد دے، اللہ تعالیٰ انہاں نو بھی صحت عطا فرمائے، ہر جمعے دے اندر آوندے نے اور الحمدللہ جمعہ ایتھے پڑھدے نے۔ تو محمد ریاض ڈوگر صاحب دیوانے خاص والے رضائے الہی نہ وفات پا گئے نے، اللہ انہاں دی قبر نوں جنت دا بغیچہ بنا، تے انہاں دی نو نے بہو نے 500 ریال یعنی 40,000 روپیہ مرکز نو دیتا ہے، اللہ یہ دینا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تو اس طرح ساڈا اج دا جڑا ریت دا ٹرالا ہے 9,000 دا،
تے اے گولا ایک ڈبا تے ٹائل 100 ڈبے. ٹائل کیڑی جیڑی باہر لگتی یہ تھوڑ گئی ہے. پھر تو لائی بڑی ہے, کوئی جگہ نہیں چھڑی تو جیسے ٹائل تو اس طرح لائی ہے جی مہت نہیں لبھی ہوں. بہرحال یہ 100 ڈبا چاہیے 12,000 روپے چویا جی ٹائل لگی ہے. ایک ڈبا کنے کا ہے 1.5 لاکھ کی بنڈی. یہ ہوں کوئی ہے ایسا رب دا ولی جہاں سانو ٹائل لے دے, وہ اتوں ہی پیسے ڈائریکٹ بھیج دے, مینو پیسے کی لوڑ بھی نہیں. اتوں ہی ڈائریکٹ نہ اپنا مارٹ ٹائل والے نے انہوں کو ٹائل آتی ہے تو انہوں ہی بھیج دے. جن پیسے بھی بن گے 100 ڈبے دے وہ تو حساب لا لیا جی. تے گولا ایک ڈبا چاہیے. ہاں جی چلو مزدوری باقی رہی ہے, مزدوری تے میرے کھاتے ہی پا دیو نا, مزدوری تے چلو دیاں گے. 100 ڈبا ٹائل چاہیے. وہ ہے ساتھی پورے ہاؤس دے اندر سارے ساتھی تھوڑے کو کپڑا آ رہا ذرا مہربانی کرے جی. سارے ساتھی 1000 روپیہ کم سے کم پایا کرو. تھوڑا ہر جمعے چندہ جہاں تھوڑ جاتا ہے یعنی گھٹتا ہے ودھتا نہیں. تو مہربانی کریا کرو. اللہ تھوڑی جزا دے, صحت دے, زندگی دے, حفظ و امان چ رکھے. اور بھی کوئی ساتھی ہے دین والا تے اللہ انہوں کم از کم 1000 روپیہ اپنی ایمانداری نہ پایا کرو. مسجد باوضو بیٹھے ہو سارے ساتھی نا, مہربانی کریا کرو. اللہ تعالیٰ تھوڑا دینا اپنی بارگاہ قبول فرمائے. اچھی کہو آمین. آمین کیا کرو. اللہ تھوڑے رزق دے اندر برکات نازل فرمائے, دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرمائے. ملک عرفان صاحب ساڈے بڑے اچھے دوست نے. اللہ تعالیٰ انہاں دیاں کلی اپنا پریشانیاں نو دور فرمائے اور انہاں دے بیٹے نو انہاں واسطے ذریعہ نجات بنائے, ادا نعم البدل عطا فرمائے. اس طرح اور بھی جتنے ساڈے دوست احباب نے, بزرگ نے, بچے نے, اپنا جن جمعے چاہتے نے دور دراز دا سفر کر کے, یعنی مجھے پتا بڑی بڑی دور تو تسی تشریف لے آتے ہو لیکن ٹائم نہ ذرا آیا کرو. مہربانی ہے تھوڑی. تھی آدھے ہو جدو ادھا جمعہ لنگ جاتا ہے پھر تھی آدھے, یعنی جدو میرا یور ادھا لگ جاتا ہے پھر تھی آدھے. لیکن نہیں, وہ جمعہ نہیں ہوں, وہ تو جمعے دی نماز ادا کرنے واسطے آدھے. جمعہ وہی ہے کہ ممبر تے خطیب تے کھلون تو پہلے پہلے جڑا مسجد دے اندر آ جاتا ہے وہ جمعہ ادا کرتا ہے. حدیث دی روح نہ میں اپنی رائے دی گل نہیں کرتا پیا, نبی پاک دی حدیث دی روح. آقا فرماندے نے فرشتے بیٹھے ہوندے نے, بندے آ رہے ہیں اور رجسٹر تے نام لکھ رہے. جدو امام ممبر تے بہ جاندہ ہے وہ فرشتے رجسٹر لویٹ کے تے آ کے اتنے بہ جاندے نے ویچی. ہن بعد جن آنا نا وہ غیر حاضری جدو امام کھلو گیا تو لہذا جمعہ تے آلریڈی ادا کرنا ہی ہوندا ہے. تے یہی بندہ کو ادھا گھنٹہ پہلے آ جائے. میں ایک گل کہہ کے تھک گیا, اک گیا. لیکن تسی بھائی وہ اپنی روٹین تے ہی آ رہے ہو جویں تسی آ رہے ہو, تو میں بھی پھر روٹین نہیں جمعہ ختم کرنا. میں پھر 40 دے شروع کرنا بھی کوئی 4 بندے آ تے جان. جلسے اج لوکی سانو ڈیکدے نے, جمعے چاہیے تھانوں ڈیکنے ہیں. کیوں کاری ابو بکر ادھر آؤ رہا میرے کو. ایک قاری ابو بکر صاحب نے, میرے دوست نے, بڑے اچھے اور بڑے پیارے. تھانوں پتہ ہے کتوں آئے نے؟ گگو منڈی تو, بورے والے. ساری جماعت ایک بہت بڑے عالم دین ہوں سن, مولانا طاء اللہ تارک صاحب, جنہوں نے کتاب لکھی مواز تارک. جدو ہی چھوٹے چھوٹے ہونے ہیں نا مواز تارک تو یاد کر کے نا تقریراں تو کرنے ہونے ہیں. وہ مواز تارک کو 3-4 حصوں دے وچ انہاں لکھی, بڑی پیاری کتاب سی. جن طالب علم چھوٹے ہونے انہاں دے تو تقریراں یاد کرنی. ساری جماعت دے بہت بڑے عالم دین سن. پھر انہوں نے ایک کتاب لکھی ہے مسند ابی ہریرہ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دیا جنیاں حدیثاں سن 5374 وہ ایک کتاب چ انہاں جمع کیتیاں. انہوں کیا جاتا ہے مسند ابی ہریرہ. وہ ماشاءاللہ کتاب انہوں نے لکھی. تو لہذا یہ ساتھی دوست انہاں دے کول میں جاندا رہنا وا. انہوں نے مسجد کا ایک برآمدہ ہے
او دا فرش پوانا ہے مسجد دا برآمدہ ہے وہ برآمدے دا فرش تھلیوں بہ گیا او دے اندر انہاں نے تقریباً وہ مدرسہ بھی 120 طلباء اتنے پڑھتے ہیں درس نظامی اور بچیاں بھی پڑھدیاں نے انہاں دی مسجد پڑھاندی ہے تو جدا برآمدہ او دا تخمینہ جڑا ہے 1075 فٹ ماربل چاہیے ماربل دی پٹی 250 سیمنٹ 50 بوریاں دیگر اخراجات مزدوری پا کے وہ 60,000 بنتا ہے تو اس طرح انہوں مینوں کہن لگے جی سانو اتنے نہ برآمدے دے وچ پتھر لوا دیو تو اس واسطے تھوڑے جڑے زکات فنڈ نے نا وہ بھی تسی تعاون جڑا کر سکتے ہو تو ایک مہمان آیا ہوئے وہ دی مہمان نوازی کرنی چاہیے انشاءاللہ تعالی میں بھی اپنی ذاتی جیب چو تعاون کراں گا انشاءاللہ تعالی تسی بھی سارے انہاں دے نال تعاون کرو اللہ تعالیٰ تھوڑا تعاون کرنا قبول فرمائے اپنے زکات فنڈ دے وچوں انہاں نال خصوصی تعاون کرو تاکہ انہاں دا جڑا برآمدے دا پتھر ہے نا ماربل یہ لگ جائے ہن کیڑا بندہ ہے جڑا پہل کردا ہے ماربل تقریباً کوئی 1 لاکھ دے قریب آنا ہے ماربل ہن کیڑا ساتھی ہے سارے ساتھی ماشاءاللہ تسی تشریف لے آئے ہو کہ سارے نو کرنا چاہیے تھوڑا تھوڑا تعاون جنہ بھی ہو سکے سارے نو کرنا چاہیے اللہ تعالیٰ تھوڑا دینا اپنی بارگاہ چ قبول فرمائے اٹھو بھائی ساتھی زکات فنڈ دے وچوں میں کیا زکات تے آلریڈی دینی بول دینے اٹھیے سارے ساتھی اگر 1000 روپیہ بھی دیو نا تو انشاءاللہ پھر بھی ایتھے دے لے آؤ اٹھو سارے ساتھی ملک صاحب تھی بھی دیو 20 بوری ٹھیک ہے ہاں جی 50 بوری سیمنٹ چاہیے تسی 50 بوری سیمنٹ دے دو ہے ہاں 50 بوریاں سیمنٹ ہو گیا ہاں جی ہور بھی لیاؤ جلدی کرو لیاؤ سارے ساتھی اٹھو یار کوئی ساتھی اس تعاون تو پیچھے نہ رہے اجے تو کچھ بھی نہیں ہویا بول دے نہیں ہاں جی اٹھو اللہ تھوڑی جزا دے مہمان نوازی کرنا ساڈے تے حق کے فرض ہے سارے ساتھی اٹھو جلدی کرو ہن تھانوں پیسے دا میہ پا دینا چاہیے لیاؤ اللہ تعالیٰ تھوڑا دینا اپنی بارگاہ قبول فرمائے کوئی ساتھی بھی جڑا میرا ذہن آندا نہ رہے چلو 1000 روپیہ بھی تسی دیو گے تو گل کتنے جائے گی بول دے نہیں سارے ساتھی اب باہروں کوئی نہیں اٹھیا ہاں جی ہو گیا اور جی اجے تو ماربل دی ضرورت ہے میں وعدہ کیتا سی میں بھائی انشاءاللہ کچھ کران گے تسی تشریف لے آیا جو بیچارے ایڈی دور آئے کرایہ بھی نہیں انہاں دا ہویا جنہ کرایہ لا کے آئے بول دے نہیں چوری ارشد جٹ صاحب اٹھی پے نے اللہ تعالیٰ انہاں دی اہلیہ نو صحت عطا فرمائے اور بھی سارے ساتھی بیٹھے ہو میرے سارے نظراں دے وچ نے چلو مرکز واسطے تو میں تھوڑے نام نہیں لیندا لیکن ادھر میں نام لے رہا چلو کوئی ساتھی ایسا ہوئے 10,000 20,000 روپیہ انہاں نو ڈائریکٹ ہی بھیج دے ہاں جی 5,000 روپیہ چور صاحب نے کہا میرے لو دے دیا جی تو انشاءاللہ 5,000 جی اور تھوڑا ہو گیا اور جی اور کوئی ساتھی ہے وے باقی انشاءاللہ تعالی یہ نماز تو بعد او بچہ ہے تا اٹھ پتر یہ باہر کھڑا ہوئے گا سارے ساتھی یہ تعاون کر کے جائے جی اما بعد فإن خیر ہے مدرسے دا طالب علم اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا